سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر۔ بچہ جدوں چھوٹا ہوندہ نا تھوڑے تھوڑے قدم رکھدا ہے، پہلے پہلے ترن لگدا۔ او شاعر نے ایک اپنا تصور بیان کیتا بھی دائی علی ماں نبی پاک نو ویکھ کے کہندی ہوگی سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر، ویڑے وچ تو کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر، سونا اے من موڑا اے چن بھی تیرا کھلاونا اے، ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر، سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، چڑھے جوانی خیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، ماں دے آنچل وچ تو سونیا ماں دے آنچل وچ تو سونیا، مکھڑا اپنا لکایا کر، سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر۔ احسان فروقی ہمیشہ وچ روڑا پاندا ہے کوئی نہ کوئی، میں کہوں چلو میرا بھائی ہے انہیں کیا ہے میں دو جملے سنا دینا ہے تو میں سمندری والے پاؤں پرچا کرا چھڑ توجہ ہے وے۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا، مدنی صاحب عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا، عمر حضور دی دعاواں دا جواب، عمر نو خود آپ منگیا جناب، دین اسلام دے عروج تے شباب لئی، دین اسلام دے عروج تے شباب لئی، رب دی پسند وی تے ابن خطاب، عمر امیر روشن ضمیر، عمر تے لوگو پیر علی دا بھی پیر، عمر تے لوگو پیر علی دا بھی پیر، ابن خطاب جو بولن لئی لب کھول دائے، بان جاندہ قرآن عمر جو بول دائے، ایویں پیدل خبر نہیں ہے، کھول بخاری مسلم ترمذی مشکاتا، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا۔ آخری جملہ میرا سلام دے آخری جملہ، اللہ اکبر کے پتر حلالی ماما دے جان فدا کر دے، عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے، عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے، تے پیڑے آپ وخاون اپنیاں اوقاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ السلام